الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم مل کے صلوات پڑھو محمد دی ذات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات باواز بلند صلوات الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین صلوات اللہم صلی اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین نعرہ حیدری آج دی مجلس دی ابتدا اپنی زبانی نہیں کسے دنیا دار بندے دی زبانی نہیں آج دی مجلس دی ابتدا حدیث رسول ثقلین الحسین منی وانا من الحسین اس علاقے علیہوں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا انہیں اکبر دی جتی دا صدقہ جوانی امانو اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ دربار بطول چاہے ہو بہت بڑی دعا پہ منگداں حسین دی ماں تھوان کسے دا محتاج نہ کر میں سمیت کلیجہ ٹھرے توڑے واسطے دعا مانگے توڑے سران تے ناز کرنے قسم رسول دے پتران دی میں نے اپنی غریبی یاد حسین دی کریمی یاد جدہ میں ذاکر بنے آس میرا اپنا گھر ہی کوئی نہیں میں کسے دے گھر چلا گا میرے پیو ماں دی غربت تے بہن تے براوانو ترس آیا انہاں انج وسایا جو میری نسل یاد رکھ سی یاد رکھو جڑا بندہ انہاں بہن تے براوان دی لجپالین بھول گیا وہ رل گیا کوئی فتوہ لاوے میں جھلن واسطے تیار ہاں اللہ دی کائنات یا اللہ آپ کریمیں یا اے بہن تبرا کرے ماشاءاللہ حیدری مولا عزت دے محمد دی سلامت یاد رکھو بھول کے بھی کسی دے آنکھیں لگ کے اپنی قبر گندی نہ کرے علی دے متھے لگنا نے سونے بن کے ونجے چند ایسے بندے آگئے جڑے سرکار دے ذکر نو
زیادتی کر رہے ہیں پیسے دی خاطر نہ یہ ایسی عبادت ہے جہدے وچ اللہ شامل ہوتا محمد وآل محمد شامل ہوتا یاد رکھو حسین بخشش دا نام ہے حسین دھوکے دا نام نہیں سنن دے موڑی چوت میرا پڑھن تے دل ہے میرے بھائی ظہیر شاہ صاحب منڈی بولدین تو طاہر شاہ صاحب انہاں دا حکم ہے انہاں دے حکم دی تعمیل تے مجلس میں پوری پڑھنی لیکن ایک گزارش ہے پبلک اگر بے توجہ کرے نا جی پبلک بندے توجہ نہ کرن تے گلاں نبیاں دیاں بھی سمجھ نہیں کوئی پتہ نہیں لگدا با نبی آکھے کہ اگر توجہ ہوئے تو بات لطف حاصل صلوات با جماعت اللہم صلی اللہ تساں جیو تواڈے بچڑے جی ہوں ایک سطرہ کے چیک کر دیں با کس معیار تے بیٹھے ہو وقت فیصلہ کری جو پڑھنا کہ بے قدریاں لوگ نہیں پیا پڑھدا امین پور والے ہوں اتنے بندے تو سچے ہی ہیں جی امین پور جو بندے کوڑے ہوں تو بس مزہ تو نہ آیا تے سچیاں دا ذکر ہے ذہن تیار ہو من بھائی پوری ذمہواری نال منبر محمد تے پیادا تو منے تائیں علی مولا زندگی دراز تو نہ منے تائیں علی علی اس واسطی علی ہے جو علی نو بناون والا بھی علی ہے مولا زندگی دراز دلان دی ڈائری تے بھیرے آلے دا جملہ نوٹ کرو رف ڈائری تے نہیں بروز محشر اللہ دی عدالت چاپنے جملے دا زامنہ امام زمانہ دی غیبت کبرا دی قسمیں مجلس حسین چس بندے بولنے جندہ بولن میرے مرشد علی نو چنگا لگدا دوجے بندے بولنا ہی نہیں دوجے بندے بولنا ہی نہیں بقول شاعر مار جائے گا منافق نہ پکارے گا علی کو مار جائے گا منافق نہ پکارے گا علی کو کیوں ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا یا تو آڈے بچے جیوان تو سانپ جیو جیڑا کوئی کربلا لے اندر دروازہ پندہ ہے جو کچھ کربلا والے عطا کرن انہاں دی عطا تے منگن والے نوں فخر ضرور ہو لو جی پریوں دے بندے بیٹھے ہو کسے مذہب تے میرا اعتراض نہیں مالکاں دی تعریف ساڈا حق بن جس دا کھاؤ اس دا کھاؤ زمین آدھی آسمان میرا مقدر بلند فخر ہے نہیں آسمان آدھے پستو کے دعوے کرے نہیں نہیں گل توڑے سرن تو ٹپ گئی آسمان آدھے ایک ہیں جھکی تے گلاں وڈیاں کیویں تو آدھے ہیں میرا مقدر بلند آسمان آدھا ہے کوئی دلیل دے ایک دل
بڑے غرور سے کہنے لگی زمین آ جاؤ میرے نصیب میں پرچم حسین کا بڑی توجہ چاہنا آسمان اپنی برادری نہ کیا جڑے اتے وسدے ہیں انہاں کیا ہائی جھکی پر کڑ دھوڑ دیتے وہ کو جاگ دے بیٹھے ہو ہائی جھکی کڑ دھوڑ دیتے انہاں کیا ہو کی بھئی اس آکیا آسمان آدھے میں جتنا ہی اچھا ہوا جتنا ہی بلند ہوا تے علم تا زمین تے لگ سی ہے تو مننا لی گل برادری آکے انہوں کے کریے آسمان آدھے میری بتی کڈو کوئی میری گل بناؤ بڑا مزہ آ رہا ہے گل کرن دا تھوڑے سنن دا اصل نہ جی خیبر خندق سن کے حافظ ہو گئے ہو سارے ہون خیبر خندق تو ہٹ کے تو مولا دی تعریف سن وہ ساکھا بھئی سارے رلو تے میری بتی کٹو میری کو گل بناؤ زمین دے سامنے سورج آدھے میں جواب دے میں زمین نو آسمان آدھے محبت دی گفتگوے تیرے چ گرمی ہے اتھے نرمی دی ضرورت آہا اس آکھا چل میں ران دے چند نال رابطہ کر چند اگر جواب دے وے آسمان دے چونکہ وہ میرا چند ہے او اگر جواب دے وے تو میں نے قبول ہے امین پور آلے ہوں بسم اللہ یہ چند کدی غور نال ڈٹھن میں نے پتہ ہے توڑے کل ٹائم ہی کول چلو میرے آکھن تے ایک وری تکلیف کرے آئے ہر روز نہ وکھے آئے تے لگ دے بندہ 14ویں دے چند تے ویکھ ہی لینا اچھا زمیندار بندے بیٹھے ہو چند پہلی دا بھی چند ہے چند 29 دا بھی چند چند 3 دا بھی چند ہیں اے بھی چند انہاں دی روشنی گھٹ کیوں ہے 14ویں دے چند دی ود کیوں بہت سونا پسند دے گلہ کرن واسطے ہوندی ہیں رکھن واسطے تو نہیں ہوندی ہیں بھائی چند پہلی دا بھی چند ہے 29 دا بھی 3 دا بھی انہاں دی روشنی گھٹ کیوں ہے 14ویں دے چند دی ود کیوں اللہ نے پورے زمانے نو دسے آئے کہ نظام کائنات میرے ہاتھ چے نظام کائنات اللہ پہ فرمائے دے 14ویں دے چند دی روشنی ودھا کے میں دنیا دے لوگاں نو دسے آئے جو 14ویں دے چند دی روشنی ہے 14ویں محمد دی روشنی ہے ماشاءاللہ 14ویں محمد دی روشنی دی وجہ تو 14ویں دے چند دی روشنی روشن ہے اس جہاں میں ان کی جبیں کا چاند ماشاءاللہ روشن ہے اس جہاں میں ان کی جبیں کا چاند اور دونوں کے آگے مان ہے عرش بری کا چاند مہدی میں اور علی میں بس اتنا سا فرق ہے کہ 13ویں کا چاند ہے 14ویں ماشاءاللہ بلند تر صلوات اللہم صلی اللہ محمد چاندہ دے میں جواب دے ماں آسمانہ دے چونکہ تو میرے چند نے تو جواب دے میں نے قبول ہے ہاں بھائی 14ویں دا چند غور نال ویکسو سنی ہے سنی رہو شیعہ شیعہ رہو 14ویں دا چند ویکسو نا جی تو 14ویں دا چند چک نمایاں طور تے داغ نظر آسی جدہ توجہ کرسو نا جی چند چک ایک داغ نظر آسی اس چند داغ نو یاد رکھنا زمینہ دیا آیا میرے نصیب میں پرچم حسین کا آیا میرے نصیب میں پرچم حسین کا آیا میرے نصیب میں
परचम हुसैन का आधा पिया महताब ने कहा मेरे सीने पे दाग है, होता है आसमां पे भी मातम हुसैन का। मौला ज़िंदगी जेड़ा कोई गदा गर है ना जी उन्हें फख्र जरूर। मेरे चचा इरशाद हुसैन जाफरी बड़े अच्छे शायर होए। साढ़े भेरे की तारीख साढ़े पेश नमाज आन मास्टर मोहम्मद असलम जाफरी साहब और मेरे चचा इरशाद हुसैन जाफरी, और ऐसे शिया होए भेरे की तारीख जिन्हें भुख बर्दाश्त की थी लेकिन मौला अली नहीं छोड़ी। मौला दी विलायत भी बयान की थी ते मौला दा दामन भी नहीं छोड़ा। शायर बड़े अच्छे हैं। ये नहीं मेरे चाचा तो मैं तारीफ पे कर उन्होंने एक रुबाई पढ़न लगा फैसला थोड़े से फैसला थोड़े के रुबाई का म्यार क्या है। उन्हें अपना अकीदा लिखा। इरशाद जाफरी साहब फरमाते हैं या हुसैन तेरी मोहब्बत का कोई जवाब नहीं, क्यों है जिसके दिल में तेरा गम उसे अजाब नहीं। माशाल्लाह भाई शौकत जज ने लोग में तामन की मिशन शबीर च मां हुसैन दी वस्तियां रखी। भाई मोहम्मद अली रियायत नहीं इंसाफ। या हुसैन तेरी मोहब्बत का कोई जवाब नहीं, है जिसके दिल में तेरा गम उसे अजाब नहीं। फरमाते किसी के रिज्क पे तकवा नहीं मुझे इरशाद, क्यों तेरे गदा के मुकाबिल कोई नवाब नहीं। तेरे गदा के तेरे गदा के मुकाबिल कोई नवाब। जिस शहनशाह दा महीने सुभान जिस दा असी कलमा पढ़ते हैं, ये ओ हस्ती है ये मुंह चो लफ्ज निकलन तो फरमान बनता है, ये टुरे तो कुरान बन। जींदे रहो हैदरी। मैं अज दी मजलिस तुहानू एक नात सुनानी, चूंकि महीना ही नात लाए तो बंदे दिन शिया नात नहीं पढ़ते। नात जिमें असी पढ़ते हैं पढ़नी किसी माशा अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद। क्या बात है। अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद। इस महीने दुआ जहान दे सरदार दा ज़हूर है। सादा के आले मोहम्मद दा ज़हूर। साढ़े सारे सच्चे लेकिन इन्होंने 14 चों जिमें जाफर सादक सच्चे सच्चा वो नहीं होता। अगर ज़हन बुलंद हो तो मैं 70 पढ़ा। सच्चा वो नहीं होता जरा गल सच्ची करे, नहीं सच्चा होता जरा मुंह चो कड्डे वह सच बन। मौला ताड़ी जिंदगी दराज कर। जो मुंह चो कड्डे वो सच हो। मैंने बड़ा मजा आ रहा है पढ़न का।
ایک شے بھی تواڈے ذہن وچ بہ گئی نے، میرے پڑھن دا فائدہ ہے، تواڈے سنن دا فائدہ۔ سچا وہ نہیں ہوندا جڑا گل سچی کرے۔ سچائی دا یہ معیار ہے کہ دے منہ چوں جو نکلے وہ سچ بن گئے۔ اس ہستی دا نام ہے صادق آل محمد۔ لو جی بزرگ بیٹھے ہو تو زندگیاں تواڈیاں گزر رہی ہیں، مولا اور لمبی زندگی کرے۔ ایک سطر میں پڑھنی ادھا لطف پوری زندگی لینا تساں۔ میریاں دھیاں بہناں بچیاں بچے سمجھدار مجمع گل بڑی توجہ نال۔ کتنا وڈا سچا ہے صادق آل محمد۔ شہنشاہ نے حکم دیتا جدہ میں ظاہری دنیا چھوڑا تے میں تسا دفن کرنا ہے میری دادی بطول دے قدم چ۔ لوگا پوچھیا وجہ، سرکار فرمائندے دنیا نو پتہ لگے جڑا کائنات دا وڈا سچا ہے وہ کہندے قدمہ ستم جدے قدمہ چے او کیڑی سچی خاتون ہے۔ ہائے ہائے سبحان اللہ، اللہم صلی اللہ محمد۔ کو مزہ آئے کہ صادق آل محمد دی سچائی دا کتنا معیار ہے، جیڑا حسین دی ماں دی پواندی ستا پہ تاکہ ویکھن والن پتہ لگے جو بطول سچی کتنی، جدیاں پیراں صادق آل محمد ستا۔ میری مجلس ہو گئی، مزہ آ گئے، گل کرن دا تواڈے سنن دا۔ آہا صلوات با جماعت۔ ایک شعر سنو بھائی، شہید محسن نقوی اللہ درجات بلند کرے، وہ فرمائندے معاشر دا میدان ہے، معاشر دا میدان ہے، نبیان دا سلطان تشریف رکھ دن، اللہ دا جہان اکٹھا ہے، اپنے اپنے سوال و جواب، بخشش، مغفرت، گناہ دے ازالے لوگ کردے پین، معافی منگدے پین۔ محسن نقوی صرف پیغمبر دا چہرہ پہ آویدہ ہے تے بولیندہ نہیں۔ کافی دیر دے بعد رئیس انبیاء نے فرمایا محسن پوری زندگی ساڑی تعریف لکھی گئی، اللہ دا جہان معافی پہ منگدہ ہے، سوال و جواب پہ کر دیں، تو میرا چہرہ ویدہ ہے چپ پہ وجہ کیا سوچتا پہ ہیں؟ معاشر دے میدان اچ محسن نقوی بارگاہ محمد اچ پیادہ ہے، دساں میں کیا سوچتا پہ ہیں؟ بخشش تیری آنکھوں کی طرف دیکھ رہی ہے۔ پتہ لگ دے لاہور پہ پڑھ دیں پینڈ ہے ہی نہیں۔ بخشش تیری آنکھوں کی طرف دیکھ رہی ہے، محسن تیرے دربار میں چپ چاپ کھڑا ہے۔ ماشاء لو جی نعت پڑھن لگا، آؤ جی مولا دے زوار آ گئے، جگہ دیو جی مرا راہ کھل دے پہن تو زواری تو ویندہ پہ ہیں، تو بات راہ کھلن دے۔ لو جی صلوات سارے پڑھو، اللہم صلی اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد۔ جتھے اج تائیں نہیں دارین گئی، جتھے اج تائیں دارین گئی، جتھے اج تائیں نہیں دارین گئی، جتھے اج تائیں دارین گئی، اتھے میم گئی، اتھے این گئی۔
ماشاءاللہ تساں جیو دوڑے بچڑے جیوان اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد جتھے اج تینے دارین گئے جتھے اج تینے دارین گئے اتھے میم گئی اتھے این گئی اتھے میم گئی اتھے این گئی اتھے میم گئی اتھے این گئی جتھے جبرائیل دے پر سر دے جتھے جبرائیل دے پر سر دے تے سونے دی نالین گئی ماشاءاللہ اللہ اکبر یا رسول اللہ نوکراں ملنگ نوکراں جتھے جبرائیل دے پر سڑ دے اتھے سوہنے دی کوڑے منہ والے تو آدھے محمد میرے جی ہے جتھے جبرائیل جیسے نوری فرشتے دے پر جلدن اتھے محمد دی جتی گئی گناہ دا مزار ہے تساں جیو دوڑے بچڑے جیوان لو سنیا شیعوں گل میری توجہ نال سنو تو بات سوچ دے رہا ہے سارا سال سوچیا ہے ببھیرے والے گل کے کی مکے دے مشرق جس امین کول امین پورا لے ہوں مکے دے مشرق جس امین کول مشرق اپنیاں امانتہ رکھن اس امین دا نام ہے محمد مصطفیٰ اللہم صلی علی محمد صلی اللہ علیہ لطف آ رہے الہیہ مکے دے مشرق جس امین کول کلمہ بھی نہیں پڑھ دے مندے ہی نہیں نہ اللہ نے مندے نہ رسول نے مندے لیکن اگر کوئی شہر رکھنی نہیں تو انہاں نظر کو محمد مصطفیٰ آہا تساں جیو دوڑے بچڑے جیو فیصلہ تھوڑے تے سنیا شیعوں تھوڑے تے فیصلہ مکے دے مشرق جس امین کو اپنی امانتہ رکھن اس ہستی دا نام ہے محمد مصطفیٰ تو جس کو اللہ محمد مصطفیٰ جیسی امانت رکھے اس دا نام ہے حضرت ابو طالب ہاں ہاں اللہ توڑی زندگی ذرا بادشاہ دی ان تعریف کسے بندے بھاج کے نہیں کرنے جو میں محمد دی تعریف جعفر تیار کر جس کو اللہ محمد جیسی امانت سپرد کرے اس ہستی دا نام ہے حضرت عمران میں اس نعت جناب حضرت عمران دا ایک شعر پڑھنا چاہنا تساں جیو دوڑے بچڑے جیوان زین تیار ہوئن اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اتنا ماما تو نابی علی پڑھ کے دودھ پھوایا ہے پوری آواز دی طاقت اپنی باڈی چا کٹھی کرو آخری شعر تینج بولنا ہے جو گجرا لے تک توڑی آواز بنجے جو محمد دی عاشق بیٹھے سیدنا و مولانا
نبی ਸਕਲੈਨ ਹੋਵੇ ਜੈ ਪਾਲਿਆ ਨਬੀ ਸਕਲੈਨ ਹੋਵੇ ਜੈ ਪਾਲਿਆ ਨਬੀ ਸਕਲੈਨ ਹੋਵੇ ਜਾਂਦੀ ਨੂੰ ਸੈਯਦਾ ਕੌਨੈਨ ਹੋਵੇ ਜੰਦ ਨੂੰ ਸੈਯਦਾ جناب حضرت ابو طالب دی نوح کونین ہوے جنگ نو سیدہ کونین ہوے جنگ نو سیدہ کونین توجہ ہوے جنگ نو سیدہ کونین ہوے او کیویں کافر ہو سکدا او کیویں کافر ہو سکدا جد پتر دا پتر حسین ہوਵੇ میرا علی ہے مولا علی ہے میرا علی ہے مولا نعرہ حیدری میرا علی ہے مولا علی ہے میرا علی ہے مولا علی ہے میرا علی ہے مولا علی ہے کعبے چ آیا جب تے کدا کو قبلہ بنایا میرا علی ہے مولا زندگی دراز کر ماشاءاللہ تو سانجیو دوڑے بچڑے جیوان سنی ہے سنی رہو شیعہ شیعہ رہو جج بنو تو شیر سنو ایک نبی دی ماں ایک ولی دی ماں ایک نبی دی ماں خیر آواز آ رہی بس چھوڑو تو سن وہ بندے دی بنائی ہوئی ہے اے توحید دی بنائی ہوئی ایک نبی دی ماں ایک ولی دی ماں ماما دوئن ان ونڈوے کو دین تیاروں میں ہائی ماں نبی دی جڑیا کے ہٹ گئی آئی ماں علی دی دیوار پھٹ گئی تو سانجیو دوڑے بچڑے جیوان ہائی ماں نبی دی جڑیا کے ہٹ گئی آئی ماں علی دی دیوار پھٹ گئی سب کو بلا کے سب کو بلا کے سب کو بلا کے سب کو بلا کے رب نے دکھایا جس نے آدم بنایا انتظار نہ کراواں جس شہنشاہ دیاں ہتھاں جس شہنشاہ دیاں ہتھاں حضرت آدم بنایا ہے امین پورا لے آؤں اسے بادشاہ دیاں دیاں نو مسلمانہ اتنا مارے ہے جس شہنشاہ دیاں ہتھاں حضرت آدم بنایا ہے اسے شہنشاہ دی دھی نو
کلمہ پڑھن والے اتنا ماریا ہے جو پیکیں چ گئی ہے تو برا نہیں سمجھاتا نوکراں تھوڑا ساورے چ گئی ہے تو شوہر نہیں سمجھاتا چیلم مک گیا ہے 8 ربیع الاول نو علی دیاں دیاں دی واپسی ہے مدینے میں ایک دعا منگن لگا سارے آمین کھائے شالا کسے دی دھی نہ اجڑے پتر اوکھے ہون نبدی راندی دھی اوکھی ہوئے ماں پیو جیندہ مر ویندے اور جتنے ذمہ دار بیٹھے ہو میں ایک پیغام تو دے رہا ہوں تسا ہر بندے نے پیغام دینا ہے جدہ اپنیاں بچیاں دی شادی کرو زمین دا حصہ انہاں نے ضرور دو اگر تسی حصہ رقبے چو نہیں دیں دے تسی کوئی شیعہ نہیں اسی روندے حق واسطے پہ دھیاں دا حق ضرور دیو لیکن پیکے نال محبت دھیاں دی اتنی پیو رقبہ دے دے وے شادی ہو ونجے چند دنوں دے بعد اپنے مرد نو آکسی کہ میرے پیو تا حق ادا کیتا ہے اگر تسی راضی ہوو تے اے رقبہ میں اپنے براون دے دیو دے دیو پیکیاں دے گھر آ کے آکسی بابا تساں تا بڑی مہربانی کی تھی لیکن میں خوش ہو کے پیا دیاں اے رقبہ اپنے پتراں دے نہ کرا لو میرے ہاں بطریاں دے کم آسے میرے بھائیاں دے کم آسے نہیں میں سمجھا نہیں سکیا جڑے نیت کے آئے ہو قضا نہ ہو سی ازماویں گھر ونج کے پتر نو جھنکیں سال نہ بولے 5 سال نہ بولے 10 سال نہ بولے بابے جھنکے کیوں انہاں دے سامنے دھی نو جھنک دے میں 5 منٹ تک روندی راسی زمین تے بہ کے تیرے پیر نپ کے آکسی بابا اے گھر تیرے پتران دے اے کوٹھیاں تیرے پتران دیاں اے رقبے تیرے پتران دے بابا میں کوئی چوکھا رانا ہے تیرے گھر بابا ملکہ شام دا واسطے ہی میرے تے راضی ہو میرا نراض ماشاءاللہ بہت سونے رنگ پہ سن دے ہو کربلا گام شاہ پہ پرداس بڑا مجمعی ایک بزرگ سید آخر تے کھڑے آن میں کہا انشاءاللہ کسے دے دھی اجڑے نہیں فرمائندن جعفر تیار سونی دعا منگی ہے ایک دعا میری طرف مانگ میں کہا جی فرماؤ فرمائندن کدی نہ اجڑے جے اجڑی ونجے تو وقت ایک دعا توں چا مانگ میں کہا فرماؤ رو کیا کھن لگن جے اجڑ ونجے نہ دعا مانگ انشاءاللہ پیکے وستے ہو سی کوئی وارث نہیں بندا کوئی وارث نہیں دیاں دا مان صرف ماں پیو تک کے ماں پیو مر ونجے پیچھے براما دی مرضی ہے کوئی جانے یا نہ جانے میریاں بچیاں اللہ تو ان شرم و حیا دے وے اللہ توڑے نصیب چنگے کرے توڑے دیاں پتران دے نصیب چنگے ہوں محمد دی تو ان کوئی دکھ نہ دے وے دی دشمن دی بھی ہوئے او بھی اوکھی نہ ہوئے واللہ رسول دے روزے تے سلام کر کے آدھی ہے نانا
ایک امانت ہے میرے کول، اگر آکھو تو میں وکھاواں۔ فرمائندن دس میری بیٹی پھٹی ہوئی چادر چوں حسین دا کڑتا کڈیا سی، نانے دی قبر تے رکھیا سی، پورا روزہ ہلے۔ فرمائندن پتر دا چولا ڈٹھائی تے قبر ہل گئی ہے۔ نانا میں آ گئی ہوں مدینے، جدہ گپ اندھیرا ہویا نا تے ایک چولا میں تن اپنا وکھا سے واتے دسیں بتیرے امتیاں میرے نال سلوک کے۔ واہ بھائی واہ، خدا جاندہ ایڈے سونے رنگ چ پہ سن دے ہو۔ نانا جدہ چاندنی رات نہ ہو سی نا تے گپ اندھیرا ہو سی، میں اپنا ہی کڑتا تیرے روزے تے لایا سا، میں تے رکھو ایسا وقت بے درم ہے۔ سجاد دیاں اکھاں چمکے آدھی تیریاں زخمی اکھاں دی قسم، وقت دا امام ہے میں اجازت دے، میں سونی عبادت پہ ہوندی، سونی عبادت۔ میں لازہ دا لازہ ساورے گھر ونجنا ہے، لیکن تین زامن بنا کے پیا دیاں میں دھیاں ویکھنا ہے، میں ملنا نہیں۔ سبحان اللہ، سونی عبادت کر رہے ہیں۔ فرمائندے نسی پیو پتر تھوڑے نال چلیے، بی بی آدھی نہیں، تیرے امر دی ضرورت ہے، میں آپ ویسا۔ فرمائندے بسم اللہ، نادے علی پڑھ کے اٹھی، 18 براواں دی بے وارث بہن، جدہ ایک بھرا ہوئے نا دی زمانے تے تک نہیں پوندی، یہ 18 براواں دی بے وارث بہن ہے۔ جدہ ساوری دہلیز دے قریب آئیے نا تے دستک دیتی، ماما دیاں جھولیاں چو مصائب سنن لگے ہو۔ وڈی بیٹی اٹھی، چھوٹی بہن دے گل چباہی پا کے آدھی بہن اللہ نہ بھلاوے، آج بڑے عرصے بعد نا میں نے اپنے نانے علی دی خوشبو آ رہی۔ کیا بات ہے تھوڑے سنن دی، میں نانے علی دی خوشبو آ رہی۔ دستک دیتی، دروازہ کھلا ہے، بڑی کوشش دیاں کیتی جو پلنگ تے بوے، بی بی آدھی نہیں، ہون میں زمین تے سم سم کے آدھی ہو گئی ہیں، میں زمین تے باسا، زمین تے بہ گئی، امین پورا لے آؤں، سارے اگر اجازت دیو تو ایک سطر میں پڑھن لگا۔ حالت کیڑی ہے؟ سر چو رات پئی باندھی، اکھی چو ہنجو پہ بس دے، زمین تے لیکے مار مار کے بیوار سوار پہ آدھی ہے، نہ بھلسی تیرا بھج دے گھوڑے تو لانا، نہ بھلسی تیرا واندیاں کندیاں تے پانی منگنا۔ ماشاءاللہ، دیکھو معصوم بچے ہی روندے پہن، سبحان۔ میں نوکر ہوں بابا جی، نوکر ہوں۔ 26 وار دا زواراں بہن تے براواں دا، 14 معصوماں دا زواراں۔ میری دعا ہے کہ اگلا چیلم تسی کربلا کرو۔ ایک گل یاد رکھے ہے، اگر تو امام حسین علیہ السلام بلاوے نا تے اپنی مرضی کرے ہے جی میں توڑا دل کرے، تے اگر تو تھکی ہوئی سیدزادی بلاوے نا تے وہ جلدی نہ کریں، اگر دھی آئی تنال لائے بننے، کوئی بھین آئی تنال لائے بننے، تو جدہ شام دے صدر بازار چو لگ سو نا دھیاں نو نال لائے کے وطن پتہ لگ سی سجاد دی غیرت۔ نماز فجر پڑھ کے جناب عبداللہ گھر آ رہے ہیں، پیو دے قدمہ دی آہٹ بچیاں محسوس کی تھی، وڈی دیا دیئے بہن بابا آ گئے، لو جی تمہید مک گئی، ہن مصائب شروع کرنے لگا۔
جتنے مولا دے ذاکر اللہ عزت رزق صحت دینے میرا بیٹا مالکن دے ذکر وچ ملاوٹ نہ کرے سو عزت بھی ہو سی رزق بھی ہو سی بخت بھی ہو سی امام حسین نال دھوکھا کر کے پیسے دی خاطر کو بندے دا پتر ہے برباد ہو ویسن وہ بندے جڑے بادشاہ نال دھوکھا کر رہے بھول کے زینب دے برا نال دھوکھا نہ کرے اے دنیا کوئی شے نہیں غم حسین بڑی شے دستک دیتی جناب عبداللہ نے وڈی دی دروازہ کھولے لو جی تمہید مک گئی تو مصائب شروع ایک قدم جناب عبداللہ دا گھر دے اندر ایک قدم باہر زخمی مستور تے دید پئی خون دیئے پوزیشن ہے کچھ خون ادے کچھ خون ادے کچھ خون سامنے عبداللہ تڑپ گئے پوری زندگی دیاں نال اولاد نال ناراض نہیں ہوئے بالخصوص 2.5 سال دی مدت دیاں نے بلا کے فرمائیں میریاں دیاں جی بابا جدہ حیدر کرار دی دھی براد نال سفر تے گئی آئی میں گواہ ہاں میرے سامنے علی دی دی تو ان کو حکم جاری کیتا ہے وہ حکم تو ان یاد ہے بابا یاد ہے کہ فرمایا ہی امیر المومنین دی دی بابا حیدر کرار دی دی فرمایا ہی کہ میں پیوانیاں برا نال میرے ٹر ونجن دے بعد کوئی سوالہ نہ ہوئے تسا زیادہ دیر انہوں بہونا نہیں جو منگے تسا دے چھڑائے عبداللہ فرمائندے نے کون سوالہ نے بچیاں دی چیخ نکل گئی پیو دے گل لگ کیا دیں بابا سوالہ نہیں ساڑی ماں زینب ہے عبداللہ فرمائندے جو اے زینب ہے تو غازی کتھے میری سینہ دی اسن میرے برا دی چپ کھا گئے لو جی 1 منٹ روبو نہیں میرے آل ویکھو بس سارے روسو تسی ویکھ سو تو جملے دی سمجھ آسی کائنات نو تہذیب سکھاون والے خاندان دی سردار زادی پھٹی ہوئی چادر تو زخمی ہاتھ کڈے سے تاکہ میں شوہر دے قدمہ تلا کے پہلی تعظیم کراں میں جاہل مجمع چ نہیں پہ پڑھدا اجا ہاتھ کڈیس پھٹی ہوئی چادر چوں قدمہ تے رکھن لگی یا دوئیں ہاتھ جناب عبداللہ نے نپ لے تے فرمائندین صدقے ونجائے او ہاتھن جنہ ہاتھاں تے یا اللہ دا قرآن آئی یا حضرت عباس ہے انہ ہاتھاں تے تھوڑی زندگی ہوئے بھائی کیا بات یا اللہ دا قرآن رہی ہے یا حضرت عباس ہے میں وقت پیدا 1 سیکنڈ روبو نہیں تو میرے حال ویکھو میں تو بیان سنا انجے ہاتھن نہ جناب عبداللہ دے ہاتھ بی بی زینب دے میرے حال ویکھے بھائی یا اچانک بی بی دیاں گسنیاں تے سرخ نشانن غیرت دی دنیا دا بادشاہ تڑپ گئے فرمائندن علی دی دی جی چاچ جایا اے سرخ نشان کہے میری سینہ دی اے ہن آثار اسیری دے 1 سال میں قیدن رہیاں میرے پیو سلطان دیاں 9 نواں ونج پیش کچاری سلام کر کے آدھی مہربانی کرو ذرا دھیاں نے میرے نال بھیجو میں ماں آدھی قبر تے بنا زمین تے بہ رہیاں اماں سلام ہوئی اماں تھکی ہوئی دی سلام کرنا آئی اچھا دھی جیڈی اوکھی ہوئے نا تے پیکے گھرا ونجے برا مل سس بھین زندگی کیسی گزر رہی آکسی میں سکھی پیو مل سی بابا میں سکھیاں بہنہ مل سن بہن میں سکھیاں جدہ ماما دھیاں مل سن نا تے ماں دے گل چوائی پا کے آکسی ہے ماں میں بڑے دکھ ڈٹھے محمد دی آدیے بیٹی زینب جی اماں میرا دل آدھے ذرا زمین تے سام
ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਕੋਈ ਦੁੱਖਾਂ ਦੀਆਂ ਕਰੀ ਮੈਂ ਹੁਣ ਸੋਚੇਂਦਾ ਪਿਆ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਕਿਵੇਂ ਤੁਸੀਂ ਸੁਣਨਾ ਕਿਵੇਂ ਜਦੋਂ ਮਾਂ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਸੀ ਨਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸਮ ਤੇ ਕੋਈ ਗੱਲਾਂ ਕਰੀਏ ਚੀਖ ਨਿਕਲ ਗਈ ਜਨਾਬ ਜ਼ੈਨਬ ਦੀ फरमाने क्यों नहीं समझी तो रोंदी क्यों है हाय हाय मां दा टुट होया हाथ चुम के अली दीदी पयादी जिवें बाद अब्बास दे गुजरी है कोई मोड़ भुला ना संगदी करबल तू घिन के अज तोड़ी कंड खाक ते ला ना संगदी मावां दियां दूर बह गई नबियां दी सफ लगी हुई नबियां दे ताज लथे होए ताज लहा के रोंदे पे जन्नतुल बकी च जे सुन सको तो एक सतर नबियां दे ताज लथे होए मैं भूलिया नहीं मैं थोड़ी इंतजार पे करना नबियां दे ताज लथे होए हजरत ईसा अगे अगे फरमांदे रोवो जरूर लेकिन नजरां झुका के तुसी उदी कबर ते आए खड़े हो जंदे बूहे ते मुहम्मद रुक लो जी तुसा मेरी उम्मीद तो ज्यादा सुना है जेड़ी सत्र मैं पढ़न लगा पूरी जिंदगी तुसा जदा याद आसी तुहाडी हंज वस पौसी लाया कुरान मेरे सर ते रखो हजरत ईसा फरमाने नजर झुका के रोवो अगे अगे मैं खलोना मैं पाक बतूल नू मुकान भी देनी एक तसल्ली भी देनी तसल्ली केड़ी जितने मुकानी हो इंतजार न कराम विच जन्नतुल बकिया नबियां ने ते मेरी सैन नू आप परचाया ईसा पया दिन मैं तू कसम चवा ले मेरे उमतियां ने तेरी धी ते हाथ नहीं कर मातम ईसा दिन तेरे प्यू दे उमती मरे दे आन मेरे उमती चादरा दे ओ मैं तू कसम चवा लाए मेरे उमतियां ने तेरी धी ते हाथ इससे बीबी दा सदका अल्लाह तोड़ी नौकरी सारी नौकरी करे 12वें दा ज़हूर